بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کھیڈاں دے نال میں ہاں مفاز کریم۔ ناظرین، پاکستان تے آسٹریلیا دے درمیان اج تیجا ون ڈے میچ کھیڈیا جا رہیا اے تے آسٹریلوی ٹیم نے پہلاں ٹاس جت کر بیٹنگ دا فیصلہ کیتا اے۔ ویکھدے ہاں جی پاکستان نوں کنا ٹارگٹ لبھدا اے۔ جے اسیں دوسرے میچ دی گل کریے تے 232 رن دا سانوں ٹارگٹ لبھیا، لیکن ساڈی جیہڑی ٹیم اے، ٹاپ آرڈر دی گل کریے یا فیر اسیں مڈل آرڈر دی، ہر کوئی گھبرا گیا، کسے کولوں بیٹنگ ای نہیں ہوئی۔ بابر اعظم کولوں امید سیگی، لیکن اوہ وی 16 رنز بنا کے آؤٹ ہوئے نیں۔ فیر جیہڑے میں ٹاپ آرڈر دی گل کیتی، نہ صاحبزادہ فرحان دا بلہ چلیا، فیر نہ ای معاذ صداقت اوس انداز نال پرفارم کر سکے۔ عرفات منہاس نے تھوڑی بہت انٹینٹ دکھائی تے نال شاداب خان دا ذکر کردے ہاں، اوہناں نے 71 رنز تے ضرور بنائے، لیکن اوہ فیر کسے کھاتے نہ آئے تے آسٹریلوی ٹیم نے شاندار بولنگ کیتی سیگی۔ نیتھن ایلس دی گل کریے، چار وکٹاں اوہناں نے حاصل کیتیاں تے ایڈم زیمپا وی کہیا جا رہیا اے کہ تیسرے ون ڈے میچ وچ بڑے پاکستان لئی ٹف ثابت ہو سکدے نیں۔ یوسف انجم صاحب ساڈے نال موجود نیں۔ یوسف صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ کی لگدا اے کہ پاکستان اج کنے ٹارگٹ تک ریسٹرکٹ کر لے آسٹریلیا نوں؟ جے سانوں 230، 240 دا ٹارگٹ فیر لبھ گیا، تہانوں نہیں لگدا کہ ساڈے لئی مشکلات پیدا ہو سکدیاں ماضی دی طرح؟ اسیں دوجے میچ دی وی گل کریے، کیونکہ اسیں ایہہ وی کہہ رہے سن کہ چلو 250 سکور وی لبھ جائے گا، اسیں چیز کر لاں گے، لیکن ساڈے کولوں فیر ایہہ چھوٹا ٹارگٹ وی چیز نہیں ہویا۔ جی مفاد جی، بالکل جداں تسیں کہہ رہے او کہ آسٹریلیا دا ٹاس جتنا، اس توں بعد اوہناں نوں بیٹنگ نوں ترجیح دینا، تے میں سمجھدا کہ اک حیران کن فیصلہ ہیگا، کیونکہ جس ویلے کنڈیشن اے، تہانوں پتہ کہ بارش ہو چکی آ، ہوا چل رہی ہیگی آ، تے پچ وچ جنا وی اوہنوں کور کیتا جائے، ہلکا پھلکا جیہڑا موئسچرائزر ہیگا، اوہ یقینی طور تے اوہدے چ موجود ہوندا ہیگا۔ عموماً اس قسم the condition جیہڑا ٹاس جتدا ہیگا، پہلے بولنگ کرن نوں ترجیح دیندا ہیگا، لیکن یقینی طور تے اوہناں نے کجھ سوچ کے ای اپنا پہلے بیٹنگ کرن دا فیصلہ کیتا ہیگا۔ تے جس طرح پہلے اوور چ ای شاہین شاہ آفریدی نے وکٹ حاصل کیتی ہیگی اے، تے ہن سارا جیہڑا دباؤ ہیگا، اوہ آسٹریلوی ٹیم تے پے گیا ہیگا۔ تے اس قسم دی جیہڑی کنڈیشن چ ہن کیونکہ جارحانہ بلے بازی تاں اسیں نہیں دیکھ سکاں گے، کیونکہ ذرا کنڈیشن تھوڑیاں اج ہیوی نیں، اوہ کہ دھپ وی نکلی ہوئی ہیگی آ تے کدی کدی بدل وی آ جاندے ہے نیں، تے اس دے باوجود یقینی طور تے پاکستانی جیہڑی کپتان نیں شاہین شاہ آفریدی، اوہناں دی پوری کوشش ہوئے گی کہ آسٹریلیا دی ٹیم نوں 200 توں گھٹ سکور تے آؤٹ کرن دی اوہ کوشش کرن، کیونکہ اسیں پچھلے میچ چ وی دیکھیا کہ جدوں سکور 250 ہو گیا ہیگا تے اس توں بعد پاکستان ٹیم نوں چیز کردے ہویاں نا مشکلات دا سامنا کرنا پیا ہیگا۔ تے ہن اج امتحان ہیگا پاکستان دی بیٹنگ لائن دا۔ میں سمجھدا بولر یقینی طور تے اپنا کردار ادا کر رہے نیں، لیکن اصل امتحان ساڈے بیٹرز دا ہیگا، بالخصوص ساڈے اوپنرز دا ہیگا۔ اگر اوپنرز اچھا آغاز نہیں دین گے تے ساڈے لئی جنے وی رنز ہون گے، اوہ چیز کرنا اس وکٹ تے ذرا مشکل ہو جائے گا۔ تے اج میرے خیال چ صاحبزادہ فرحان تے معاذ صداقت نوں اک اچھی اننگ کھیلن دی لوڑ ہیگی آ، کیونکہ دوناں میچاں چ اوہناں ولوں کوئی بہت زیادہ آؤٹ سٹینڈنگ جیہڑی پرفارمنس ہیگی، اوہ اجے تک سامنے نہیں آئی۔ بابر اعظم توں وی یقینی طور تے بہت زیادہ توقعات نیں۔ اس ویلے جیہڑے گراؤنڈ چ بیٹھے شائقین، اوہناں دا صرف ایہی چیز ہوندی اے کہ جا کے بابر اعظم دی بیٹنگ دیکھن تے بابر اعظم اچھا اننگز کھیڈ کے پاکستان دی جت وچ کردار ادا کرن۔ تے پاکستان لئی ایہہ میچ جتنا اس لحاظ لئی وی ضروری اے کہ ہوم کنڈیشن چ تہانوں اپنی وکٹری بہت ضروری ہوندی اے، اپنی جیہڑے کرکٹ فینز نیں اوہناں نوں خوش کرن واسطے۔ تے ایہدے نال نال اک جیہڑا ہور ایشو ہے، اوہ ایہہ اے کہ سینٹرل کنٹریکٹ پاکستان ٹیم دے ختم ہو گئے نیں۔ تے اس قسم دی سیریز جیہڑی اچھا پرفارمنس دے گا، یقینی طور تے جیہڑے نویں سینٹرل کنٹریکٹ ہیگے نیں، اوہناں چ اوہناں نوں زیادہ اچھے طریقے نال کنسیڈر وی کیتا جائے گا۔ تے اس لئی ایہہ چیز دا سب ادراک ہے سارے کرکٹرز نوں کہ اچھی پرفارمنس دین۔ تے ہن اج اوہناں دا امتحان ہیگا کہ اوہ پاکستان ٹیم نوں اس سیریز کامیابی دلان۔ بالکل جی، ایہہ گھوڑا تے ایہہ گھوڑے دا میدان، ویکھدے ہاں کہ کی بندا اے۔ ساڈی تے دعا اے کہ پاکستان ٹیم ایہہ میچ جتے۔ ذرا سفیان مقیم بارے تہاڈا کی خیال اے؟ تن میچ ہو گئے نیں، اوہنوں موقع نہیں دتا گیا، حالانکہ لیڈنگ وکٹ ٹیکر اے پی ایس ایل دا، چنگی فارم وچ اے، لیکن شائقین ایہہ کہہ رہے نیں کہ جی شاداب خان زیادہ پیارے نیں، مینوں لگدا اے، شاہین شاہ آفریدی نوں تے کوچ مائیک ہیسن نوں۔ اس بارے چ تہاڈا کی خیال اے؟ جی مفاز، تسیں بالکل ٹھیک کہہ رہے او کہ سفیان مقیم دی اج جگہ بندی سی تے حیران کن فیصلہ ہیگا ٹیم انتظامیہ دا۔ جیہڑے سارے فیصلے کر رہے نیں، تہانوں پتہ کہ کپتان تے اوہدے نال مائیک ہیسن جیہڑے ہیڈ کوچ نیں، اوہناں دی مشاورت نال ای پلیئنگ 11 دا انتخاب کیتا جاندا ہیگا۔ اج وی سیم ٹیم کھیڈ رہی ہیگی، کوئی اوہدے تبدیلی نہیں کیتی گئی۔ حالانکہ سارے کہہ رہے سن کہ اج سفیان مقیم نوں موقع دینا چاہیدا ہیگا تے شاداب یقینی طور تے اوہناں دے فیورٹ نیں مائیک ہیسن دے۔ اتوں اوہناں نے، تہانوں پتہ کہ پچھلے میچ وچ اچھی واری وی لے لئی ہیگی، اچھے رنز کیتے نیں، تے ہن اوہناں نوں بطور آل راؤنڈر اوہ دیکھ رہے نیں۔ اگے تاں ساڈا سی کہ چلو لیگ سپنر دے طور تے کامیاب نہیں ہوئے، لیکن ہن کیونکہ اوہناں دی ساری نظراں نیں کہ ایہنوں ہن اسیں اچھا آل راؤنڈر بنا کے چھڈنا ہیگا۔ اس لئی تہانوں تے باقی جیہڑے ساڈے فینز نیں، سنن والے نیں، جانن والے نیں، ویکھن والے نیں، اوہناں نوں ایہہ تاں بھل جانا چاہیدا کہ شاداب خان ٹیموں باہر ہوئے گا، بلکہ شاداب خان نوں ہن، فہیم اشرف باہر ہوئے گا تے اوہدی جگہ تے شاداب خان نوں ہر جگہ تے بطور آل راؤنڈر کنسیڈر کیتا جائے گا۔ سفیان مقیم نال یقینی طور تے بہت زیادتی ہیگی آ۔ اگر تسیں اپنی ہوم سیریز چ کسے ینگسٹر نوں کسے موقع نہیں دینا تے فیر کدوں دینا ہیگا؟ نارملی ہوندا کہ باہر جا کے منڈیاں نوں موقع دیندے نیں باہر بیرون ملک، اوتھے جا کے وچارے پرفارم نہیں کر پاندے تے فیر اک کوئسچن مارک آ جاندا ہیگا۔ ہوم سیریز ہوندیاں ہی ایسے واسطے ہے نیں کہ اوتھے جیہڑے ینگسٹر ہے نیں، جنہاں نے پرفارم کیتا ہیگا ڈومیسٹک وچ، PSL وچ، اوہناں نوں موقع دتا جاوے۔ تے سفیان مقیم ڈیزرو کردے سی اوہ اج اس میچ وچ۔ ایہدا ہن جواب تاں ٹیم انتظامیہ دے سکدی ہے کہ اوہناں نے جیہڑے تبدیلیاں کیوں نہیں کیتیاں تے سفیان مقیم نوں اک اوہناں نال زیادتی جیہڑی ہے اوہ کس طرح کیتی گئی ہیگی آ۔ بالکل جی، سفیان مقیم نوں اگنور کرنا سمجھ توں باہر ہے، کیونکہ تہاڈا واحد بولر ہیگا جیہڑا اچھی لائن لینتھ نال بولنگ کردا پیا۔ سمجھ توں باہر ہے کہ کیوں اوہنوں موقع نہیں دتا جا رہیا۔ ہر انداز نال اوہنے اچھا کھیل پیش کیتا۔ سال 2 سال پہلے دی گل ہے، جنے وی کروشل ایونٹس we آئے نیں یا وڈے اسیں ٹور کیتے نیں، اوہدے وچ سفیان مقیم صف اول رہے نیں، لیکن اوہنوں سائیڈ لائن کرنا بالکل افسوسناک ہے جی۔ ہن ویکھدے ہاں جی کی بندا اج دے میچ دا۔ بہت بہت شکریہ یوسف صاحب تہاڈے وقت دا۔ ایتھے فی الحال اک بریک لیندے ہاں، بریک توں بعد واپس حاضر ہوندے ہاں۔ بریک توں بعد خوش آمدید جی۔ پاکستان دی اسیں گل کردے ہاں، آسٹریلیا دے خلاف اج تیسرا میچ کھیڈیا جا رہیا ہے۔ میاں اصغر سلیمی صاحب ساڈے نال موجود نیں۔ میاں صاحب، آسٹریلیا دا ٹاس جت کر بیٹنگ دا فیصلہ ہے تے ہن کہیا جا رہیا ہے کہ خدا نہ خواستہ جدوں پاکستان ٹیم چیز کرن آئے، فیر نہ اسیں کولیپس کر جائیے، کیونکہ اسیں ہمیشہ چیزنگ وچ گھبراندے نیں۔ ساڈا ریکارڈ ماضی وچ وی ویکھ لو تسیں، 2024 دا T20 world cup ہویا، انڈیا کولوں سانوں 119 رن the target لبھیا سی، لیکن اوہ وی اسیں چیز نہیں کیتا۔ تے کیویں ویکھدے ہو اج دے میچ نوں؟ مفاز صاحب، جس طریقے نال تہانوں وی پتہ ہیگا ہے کہ پاکستان اور آسٹریلیا دے درمیان جیہڑا ہن قذافی سٹیڈیم لاہور دے وچ میچ جاری ہیگا، ایہہ بڑا ہی کروشل میچ ہیگا ہے۔ 1-1 توں دونوں جیہڑے ٹیماں جت چکی ہیگیاں نیں اور اج دا جیہڑا میچ ہیگا ہے، اوہ do or ڈائی والا میچ ہیگا ہے۔ جیہڑی ٹیم اج جتے گی، اوہ سیریز وی جت جائے گی۔ تے میں سمجھنا واں کہ چونکہ پاکستانی ٹیم جیہڑی بنگلہ دیش توں بہت ہی برا کھیل کے آئی سی، جس دی وجہ نال کھلاڑیاں تے بہت زیادہ جیہڑا ہیگا نا پریشر we ہیگا ہے۔ اگر اوہناں نے مسلسل طور تے پریشر توں باہر نکلنا ہیگا ہے تے اوہناں دے واسطے ایہو ہی حل ہیگا ہے کہ ہر حال اج دا میچ جتیا جائے، اور اج دا اگر میچ جت جاندا ہے تے پاکستان سیریز وی جت جاندا ہیگا ہے۔ اور جیہڑی ایہہ کرکٹ فین دی طرفوں جیہڑا ہیگا نا بہت زیادہ پریشر ہیگا ہے، اوہ اوہدے توں جیہڑے کھلاڑی کافی حد تک ریلیز وی ہو جان گے۔ اور ویسے وی پاکستانی ٹیم نوں آن میرٹ دیکھیا جائے تے پاکستانی ٹیم آسٹریلیا توں بہت زیادہ بہتر ہیگی ہے، لیکن میرا خیال ہے کہ پاکستانی ٹیم جیہڑی ہیگی نا، حالی تک جیہڑے سپن ٹریک پچاں بن رہیاں ہیگیاں نیں، اوہدے مطابق جیہڑا ہیگا نا نہیں کھیل رہے ہیگے۔ ایہہ حالی وی جنے میچ کھیلے نیں، دو میچ کھیلے نیں، اوہدے وچ ایہنوں 20-20 میچ سمجھ کے کھیلدے پئے نیں۔ اگر ایہہ ون ڈے میچ نوں ون ڈے میچ ہی کھیل کے تے کھیلن گے تے میرا خیال ہے فتح حاصل کیتی جا سکدی ہیگی ہے۔ تے ہن تے وی میرا خیال ہے کہ جس طریقے نال تہانوں پتہ ہے کہ اس میچ دے وچ آسٹریلیا بیٹنگ کر رہی ہیگی ہے، تے ہن پاکستانی جیہڑے بولر ہیگے نیں، ایہناں نوں چاہیدا ہے کہ زیادہ زیادہ جیہڑے ہیگے نیں نا، آسٹریلیا ٹیم نوں آؤٹ کرن۔ جنی جلدی آؤٹ کرن گے، اونا ہی فائدہ ہوئے گا۔ اور سب توں زیادہ جیہڑی ذمہ داری اس وقت پیندی ہیگی ہے، جیہڑے ساڈے ٹاپ آرڈر بیٹسمین ہیگے نیں، اوہ جیہڑے ہیگے نیں نا، پہلے دو میچاں دے وچ تے نہیں چل سکے ہیگے، جس دی وجہ نال بہت زیادہ پریشر مڈل آرڈر، جیہڑے لوئر مڈل آرڈر ہیگا سی، اوہناں تے زیادہ پے گیا ہیگا سی۔ تے میں سمجھنا واں کہ حالی وی پاکستان کول جیہڑا ہیگا نا وقت ہیگا ہے، اور ایہہ جیہڑا ہیگا نا، چونکہ کرکٹ میچ ہے، ون ڈے میچ ہیگا ہے، اور صرف اک کھلاڑی تے نہ ریلائی کرو کہ بابر اعظم اگر 50 کرے گا یا 100 کرے گا یا اپنا عرفات منہاس کرے گا یا غازی غوری کرے گا تے اسیں جیہڑا ہیگا نا میچ جتنا ہیگا۔ میں سمجھنا واں ہر پلیئر نوں اپنا اچھے طریقے نال رول پلے کرنا چاہیدا ہیگا ہے۔ کپتان جیہڑا شاہین آفریدی وی بڑے سخت تنقید دا اوہناں نشانہ بن رہے ہیگے نیں۔ اوہناں نوں وی باقاعدہ ہن کپتانی دا جیہڑا ہیگا نا حق ادا کرنا چاہیدا۔ اوہناں نوں اک چیز سمجھ لینی چاہیدی ہیگی ہے کہ اوہ کپتان ہیگے نیں اور کپتان ٹیم دے پلیئر واسطے رول ماڈل ہوندا ہے۔ جدوں کپتان دی اپنی اچھی پرفارمنس ہوئے گی تے اوہ جیہڑے دوسرے کھلاڑی ہیگے نیں، اوہناں نوں وی کھچ سکے گا کہ جیہڑے اچھے کھلاڑی پرفارمنس نہیں دے رہے ہیگے۔ تے میں سمجھنا واں کہ شاہین آفریدی نوں وی اچھے ڈیسیژن کرنے چاہیدے نیں۔ بولنگ جیہڑی ہیگی ہے نا، اوہناں نوں پتہ ہونا چاہیدا ہے کہ ایہہ جیہڑا ہیگا ہے نا بیٹسمین دی خامی ہیگی، اوہدے مطابق جیہڑا ہیگا نا بولر دا استعمال کرنا چاہیدا ہے۔ فیلڈنگ پلیسمنٹ ایہدے وچ بہت زیادہ ضروری ہوندی ہے، اور اوہدے بعد جیہڑے بیٹسمین، سب توں وڈا جیہڑا بیٹسمیناں دا امتحان جیہڑا ہیگا نا، اوہ بہت وڈا ہوئے گا۔ تے میں سمجھدا واں کہ بیٹسمین جیہڑے ہیگے نیں نا، بابر اعظم نوں اک سینئر کھلاڑی ہون دا اپنا ثبوت دینا چاہیدا اے۔ سلمان علی آغا پچھلے دو میچاں چ کوئی اچھی کارکردگی نہیں دکھا سکیا، اوہناں نوں وی چاہیدا اے کہ اج ثابت کر دین کہ اوہ T20 team دے کپتان ہیگے نیں، کہ کم از کم چلو بہت زیادہ اسیں نہیں کہندے، کوئی 50-60 سکور تے کر دین نا۔ ہن تسیں دیکھو نا کہ پچھلے میچ دے وچ اٹھ پلیئراں نے مل کے 49 سکور کیتا ہیگا سی۔ کنی جیہڑی حیرانگی والی گل اے، تسیں پروفیشنل پلیئر ہیگے جے تے اٹھ پلیئر جیہڑے ہیگے نیں نا، مل کے جیہڑے ہیگے نیں 49 سکور تسیں بنا رہے ہیگے جے۔ اور اگر شاداب خان 71 سکور نہ کردا تے میرا خیال 125 تے ٹیم ویسے آؤٹ ہو جانی چاہیدی سی۔ لیکن شاداب خان دی وی کارکردگی نوں اس لئی نہیں اسیں اچھا کہہ سکدے کیونکہ اوہ میچ وننگ کارکردگی نہیں ہیگی۔ اور ہاں، اگر میچ وننگ ہوندی تاں اسیں وی اوہنوں اپریشیٹ کردے۔ اوہدے نال 71 سکور کرن دے نال پاکستانی ٹیم نوں تاں کوئی فائدہ نہیں ہویا۔ کم از کم چلو جیہڑا ہیگا نا شاداب خان دے اپنے کیریئر واسطے تھوڑا جیہا اچھا ہو گیا، لیکن پلیئراں نوں ایہہ سوچنا چاہیدا اے کہ بھئی اوہ اپنے واسطے نہ کھیلن، ٹیم واسطے کھیلن، پاکستان واسطے کھیلن اور ملک واسطے کھیلن۔ اوہ جیہڑے سپیکٹیٹر نیں، کرکٹ فین نیں، جیہڑے پاکستانی ٹیم توں ہمیشہ جیہڑا ہیگا اے امیداں لا لیندے ہیگے نیں کہ بھئی اس دفعہ پاکستان ٹیم جت جائے گی، جت جائے گی، لیکن پاکستانی ٹیم ہار جاندی ہیگی اے۔ لیکن فیر اگلا جدوں میچ ہوندا اے، ایہہ فیر امیداں لا لیندے نیں کہ پاکستان ٹیم جت جائے گی۔ میرا خیال اے کہ ایہہ جیہڑے کرکٹ فین ہیگے نیں، ایہناں دا دل نہ توڑو۔ ملک دا جیہڑا ہیگا نا سب توں زیادہ، جدوں تسیں ملک واسطے کھیلو گے نا تے اللہ تعالیٰ وی تہاڈی غیبی مدد کرے گا۔ جدوں تسیں اپنے واسطے کھیلو گے، سوشل میڈیا واسطے کھیلو گے، تے میرا خیال فیر تہاڈی پرفارمنس وی اوس طرح دی ہوئے گی جس طرح دی ہے۔ لیکن ہن وی میں سمجھنا واں کہ ہالی جیہڑا ہیگا نا دیر نہیں ہوئی، میچ جاری ہیگا اے اور پیپر جیہڑی پاکستان ٹیم بہت اچھی اے، بہت بہتر ٹیم ہیگی اے اور پاکستانی ٹیم ایہہ نہیں ہیگا کہ آسٹریلیا نوں ہرا نہیں سکدی، بڑے آسانی نال ہرا سکدی اے۔ صرف پلاننگ دی لوڑ ہیگی اے۔ شارٹ شارٹ جیہڑے ہیگے نیں ٹارگٹ سیٹ کیتے جانے چاہیدے نیں۔ جیہڑا اگر بیٹنگ ہن اوہدے واسطے ہیگی اے، جیہڑے ساڈے ٹاپ آرڈر جیہڑے بیٹسمین نیں، اوہناں نوں ذمہ داری دا مظاہرہ کرنا چاہیدا اے۔ مڈل آرڈر دے وچ بابر اعظم، سلمان آغا نوں پرفارمنس دینی چاہیدی اور ٹیل اینڈر دے وچ اگر ضرور آ جاندی ہیگی اے تے اوہناں نے وی 20-20 سمجھ کے میچ نہ کھیلو، چوکے چھکے نہ مارو۔ ایہہ نہیں ہوندا کہ تسیں چوکے چھکے لاؤ گے تے فیر ہی میچ جت سکدے آ۔ نہیں، سنگلاں نال تے ڈبل سکوراں دے نال وی میچ جتیا جا سکدا ہیگا۔ تسیں کم از کم ہمت کرو۔ اگر تسیں ہمت کرو گے، پلاننگ دے نال کھیلو گے تے میں نہیں سمجھدا کہ پاکستان ٹیم ایہہ میچ نہ جت سکے۔ بالکل میاں صاحب، تسیں صحیح آکھیا، لیکن ذرا کوئی اسیں تبدیلیاں دی گل کر لئیے کہ تہانوں پتہ اے پاکستان نے کوئی انج دی تبدیلی نہیں کیتی۔ احمد دانیال وی اس سکواڈ وچ شامل نیں۔ اسیں نسیم شاہ دی گل کریے تے خصوصی طور تے جیویں میں انٹرو وچ کہیا کہ سفیان مقیم نوں اگنور کرنا بالکل سمجھ نہیں آ رہیا کہ اوہ کھلاڑی کنسسٹنٹلی پرفارم کردا پیا تہاڈے واسطے، ہمیشہ اوہنے وکٹاں حاصل کیتیاں۔ تسیں PSL چک کے ویکھ لو تے شائقین بڑے ناراض نیں سوشل میڈیا اتے، کہندے نیں اک طوفان آ گیا اے کہ کوئی جواز نہیں ہیگا مینجمنٹ کول کہ کیوں نہیں کھڈایا جا رہیا۔ مفاز صاحب، ایہہ تہاڈا بہت اچھا کویسچن ہیگا اے کہ سفیان مقیم نوں ٹیم دے وچ کیوں نہیں رکھیا گیا ہیگا۔ ایہو تے کویسچن مارک ہیگا اے، ایہو ہی سوالیہ نشان ہیگا اے کہ جیہڑا ٹاپ پرفارمر ہیگا اے، اوہنوں تسیں کھلاندے نہیں۔ تہانوں پتہ ہیگا کہ پاکستان سپر لیگ دے سب توں زیادہ جیہڑا ہیگا نا وکٹ ٹیکر جیہڑے ہیگے سی، سفیان مقیم سی۔ ایہہ نہیں کہ اینڈ they وچ اوہناں نے جا کے پرفارمنس دتی سی، اوہناں نے ہمیشہ پہلے میچ توں لے کے اینڈ تک، پاکستان سپر لیگ دے اینڈ تک اوہ ٹاپ وکٹ ٹیکر رہے ہیگے سی۔ اور میرا خیال اے بہت اچھی بولنگ وی کردے ہیگے نیں اور ایہدی وجہ نال اوہناں نوں وکٹاں وی ملدیاں ہیگیاں نیں۔ جدوں اک ان فارم کھلاڑی ہووے تے اوہنوں کدی وی باہر نہیں بٹھانا چاہیدا، اوہنوں جیہڑا ہیگا نا صلاحیتاں دے اظہار دا موقع دینا چاہیدا۔ جتھے تسیں بہت زیادہ ہور کھلاڑیاں نوں جیہڑا ہیگا نا چانس دیندے نیں، تے میرا خیال اے کہ تسیں کیوں نہیں جے دیندے گے اپنا جیہڑا اچھا پلیئر اے، ان فارم پلیئر ہیگا اے۔ تے لیکن اوہی گل، تہاڈی گل ٹھیک ہیگی اے، کیونکہ شاداب خان اس وقت مائیک ہیسن دے بہت زیادہ چہیتے ہیگے نیں۔ اوہ اسلام آباد یونائیٹڈ دے جدوں کوچ ہیگے سی نا، تے تہانوں پتہ اے کہ شاداب خان اس وقت کپتان ہیگا سی۔ اودوں دی ایہناں دی جیہڑے ہیگے نا الیکس ٹریک چل رہی اے، اوہناں دی گڈ بک دے وچ ہیگے نیں۔ شاداب خان چنگا کھیلے، مندا کھیلے، شاداب نے کھیلنا ہی کھیلنا ہوندا اے۔ ہن میں تہانوں دس دیاں کہ چھ میچاں دے وچ شاداب خان اک وی وکٹ نہیں لے سکیا، چھ میچ۔ اور تہانوں ایہہ وی دس دیاں کہ جیہڑا شاداب خان نے جیہڑی آخری وکٹ اپنی ون ڈے they وچ لئی سی، 3 سال پہلے حیدرآباد دے وچ جیہڑا ICC world cup ہویا سی، سری لنکا دے خلاف، اوہدے وچ شاداب خان نے اپنا پاتھم نسانکا نوں آؤٹ کیتا سی، عبداللہ شفیق نے کیچ پھڑیا گیا سی۔ تسیں دیکھ لو کہ ست میچاں دے وچ جیہڑے ہیگے نیں، چھ میچاں دے وچ کوئی وکٹ نہیں ہیگی۔ تاں ایہہ ہن ایہہ سیریز دے وچ وی ہالے تک شاداب خان نے کوئی وکٹ نہیں لئی ہیگی۔ لیکن ہن چونکہ اوہناں دی جیہڑی اصل ذمہ داری ہیگی اے بطور بولر ہیگی اے، نہ کہ بیٹسمین ہیگی اے۔ تے اس لئی میرا خیال اے کہ اگر اوہناں نوں اس طریقے نال پا لینا کہ بیٹنگ آل راؤنڈر نیں، نہیں بھئی، ایہہ زیادتی کردے جے تسیں۔ ہمیشہ جیہڑا سپیشل جیہڑا ہیگا اے نا، آل راؤنڈر کھلاؤ گے۔ جیہڑا مائیک ہیسن جیہڑے ہیگے نیں نا، ہمیشہ جیہڑے ہیگے نیں نا، دنیا دی جیہڑی وڈیاں ٹیماں ہوندیاں نیں، جیہڑیاں میچ وننگ ٹیماں ہوندیاں نیں، اوہ ہمیشہ پنج بولر دے نال کھیلدیاں نیں۔ لیکن ساڈے جیہڑے ہیگے نا، حالے تک مائیک ہیسن دی جیہڑی پریکٹس ہیگی اے، تن ریگولر بولر ہوندے نیں، باقی اوہ جیہڑے ہوندے نیں آل راؤنڈر، اوہناں نوں بنا دیندے ہیگے نیں، اوہ نہ تتر ہوندے نیں، نہ بٹیر ہوندے نیں۔ اور اوہدے بعد جیہڑا ہیگا نا اپنا ایہہ اوہ کوشش کردے نیں کہ اٹھ تک بیٹنگ لے کے جائی جائے۔ ایہدی وجہ دے نال پاکستان ٹیم جیہڑی ہیگی اے نا، جت دے ٹریک تے نہیں آ رہی ہیگی، تے لہٰذا اگے ہن چونکہ ورلڈ کپ وی بہت زیادہ قریب قریب ہیگا اے، تے میرا خیال اے کہ پاکستان کرکٹ ٹیم نوں، پاکستان ٹیم مینجمنٹ نوں، اسپیشلی جیہڑا مائیک ہیسن نوں ہوش دے ناخن لینے چاہیدے نیں گے، میرٹ تے کھیلنا چاہیدا ہیگا، تاکہ جیہڑا ہیگا نا، ٹیم ہن تاں ہاری جا رہی ہیگی اے، ایہہ نہ ہووے کہ اسی ورلڈ کپ دے وچ وی ساڈی کٹیا ڈب جائے اور اوتھے وی اسی بری طرح ہار جائیے یا پہلے راؤنڈ دے وچوں باہر ہو کے آ جائیے۔ ہن تسی دیکھو نا کہ ورلڈ کپ جیہڑا ہیگا نا، اوہ ساؤتھ افریقہ ہو رہیا اے، زمبابوے، نمیبیا، تن ملکاں دے وچ ہو رہیا اے۔ اوتھوں زیادہ تر جیہڑی ہیگی نا، باؤنسی وکٹاں ہیگیاں نیں۔ اسی تیاری کر رہے آں ایتھے جیہڑا ہیگا نا، سپن ٹریک تے کر رہے ہیگے آں۔ تے میرا خیال ایہہ ساریاں چیزاں سوچنیاں چاہیدیاں نیں۔ جو ہو رہیا اے، برا ہو رہیا اے، ایہنوں جیہڑا ہیگا نا، جیہڑیاں غلطیاں نیں، کوتاہیاں نیں، ایہناں توں سبق سکھنا چاہیدا اور اوہدے بعد جیہڑا ہیگا نا، سبق سکھ کے جیہڑا ہیگا نا، تاکہ کھلاڑیاں نوں وی دسنا چاہیدا اے اور اوہناں دا حوصلہ وی ودھانا چاہیدا اے، تاکہ جیہڑے ہیگے نیں نا، کھلاڑیاں دا جیہڑا مورال ایس وقت ڈگا ہیگا، اوہ اک دفعہ فیر اتر آنا چاہیدا اے۔ اور اک دفعہ فیر میں کہنا چاہواں گا کہ پاکستان ٹیم دے وچ سفیان مقیم نوں ضرور، ضرور اور ضرور ہونا چاہیدا سی۔ بالکل جی، بہرحال آسٹریلوی ٹیم بیٹنگ کردی پئی اے، ویکھدے آں۔ ساڈی تے ایہہ دعا اے کہ چلو 200، 210 تیکر وی سانوں ٹارگٹ لبھ جائے تاکہ اسی چیز کر لئیے، کیونکہ جے زیادہ سانوں سکور لبھ گیا تے مینوں نہیں لگدا کہ ساڈے واسطے کوئی آسانی ہو سکدی اے۔ بہرحال جی، امید اے کہ ٹاپ آرڈر we perform کرے، خصوصی طور تے مڈل آرڈر وچ سٹار بیٹر بابر اعظم دا چلنا بہت ضروری اے، کیونکہ جدوں وی اوہ چلدے نیں، باقی کھلاڑیاں دا حوصلہ وی بلند ہوندا اے۔ گڈ لک کہندے جی دوواں ٹیماں نوں، امید کردے آں کہ آخری بال تیکر ایہہ میچ جاوے گا۔ ایہہ سارے موضوعات سن جنہاں تے اسی چانن پایا۔ مینوں دیو اجازت، اللہ حافظ ناظر۔